پیارے صحابہ پیارے صحابہ پیارے صحابہ پیارے صحابہ پیارے پیارے صحابہ پیارے صحابہ پیارے صحابہ پیارے صحابہ صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں، انہاں تے جس نو شک ہووے محمد نو بھاندا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں۔ تو نیڑے آ دساواں میں تینوں جے کہ سمجھ آوے، اہن قرآن دے کاتب تہن احادیث دے راوی، انہاں باجوں صحیح قرآن تے ایمان رہندا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں۔ جدوں دشمن رسول پاک دا سارا زمانہ محمد نال اس دن تو انہاں جوڑا یارانہ، محمد نال اس دن تو انہاں جوڑا یارانہ، انہاں تے اج ہوئے ود گٹ شیوا مومناں دا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں۔ صحابہ ہن جنہاں دیاں خود خدا دتیاں گواہیاں ہن، جنہاں نے بے تحاشا کفر تے تیغاں چلایاں ہن، تاہی تا کافراں دے دل وچوں اے بغض جاندا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں۔ وزیر عرشاں اتے ہندو اتے فرشاں اتے ہندو، او رہندے نال آقا دے تو بھاویں پٹ تے بھاویں رو، او رہندے نال آقا دے تو بھاویں پٹ تے بھاویں رو، انہاں تو آمنہ دا چن جدائی پل وی سہندا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں، انہاں تے جس نو شک ہووے محمد نو بھاندا نہیں، صحابہ تو سوا لوگوں سمجھ اسلام آندا نہیں۔